آبائہی فی هذه الساعة وفی کل ساعت من ساعت لیل والنہار ولیم وحافظ وقائد وناصر ودلیل وینن حتی تسکنہو ارزقا توأن وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد حاضرین مجلس صغیرہ کبیرہ گناہ معاف فرما، سارے والدین دے گناہ معاف فرما، سارے مرحومین دے گناہ معاف فرما، بانیان دے انجمن دے مومنین دے جنہیں بھی تعاون کیتا ہے جس رنگج کیتا ہے تمام دے مرحومین دے درجات بلند فرما۔ جو مومن مقروض ہیں مالک غیب تو قرض ادا فرما، جو بے روزگار ہیں برسر روزگار بڑھا، جو بے گھر ہیں انہوں نے گھر عطا فرما، جنہیں دے کوئی پردیس ہے چند محفظت فرما۔ من جملہ دعا کسے گھر کوئی مریض ہے مالک کلی صحت عطا فرما، جتنے بے اولاد ہیں مالک ماتمی بیٹے عطا فرما۔ بھائی واجد شاہ نو، رزاق نو، بھائی نزاکت نو، بھائی علی رضا نو، ڈھیر سارے مومنہ میرے ذمہ اولاد دی دعا ذمہ لائیے۔ ایک آگے ترائے بیٹی ہیں بیٹا کوئی نہیں، اس گریے دا صدقہ اس عزاداری دا صدقہ مالک انہوں بھیڑی کو بھیڑا عطا فرما۔ میرے بابا جی دے بیٹے حسین عباس نجف عباس مالک زندگی دراز فرما، سارے استاد محترم دے سفر آسان فرما، سایہ دیر پر قائم فرما، ہر پڑھن والے دی محفظت فرما، حادثے پہ ہوندن مالک جلوسہ دی مجالس دی حفاظت فرما۔ جتنے پولیس اہلکار ڈی پی او آر پی او جتنا بھی عملہ تعاون کر رہے عزاداران دے حفاظت واسطے ڈیوٹیاں تے معمور کھلوتے ہیں مالک انہوں نے زندگیاں دراز فرما، انہوں نے حفاظت فرما۔ جتھے جتھے کوئی کھلو کے مظلوم دی مجلس جلوس واسطے حفاظت واسطے جان ہتھیلی تے رکھ کے کھڑو نے توڑی ساری حفاظت واسطے مالک دا انہوں نے اجر عطا فرما، انہوں نے مشکلات ہی آسان فرما، مزید ترقیاں عطا فرما، ہر شریف دی عزت محفوظ فرما، ہر عزادار دی بیٹی دے نیک نصیبت، الہانی خاندان دی نسل اچ مالک کے عزاداری منتقل فرما، امام دے ظہور تک ذکر ایمیں جاری و ساری فرما، بلند ون الامین اکثر سارے پردے علی وارث قائم دا جلد ظہور فرما۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ دعا دی قبولیت اور مجلس آزادی قبولیت واسطے بآواز بلند صلوات پڑھو۔ ہر بندہ اتحاجات لے کے آندہ ہے اور جو بھی آندہ ہے کوئی نہ کوئی آکے دعا ذمہ لیندہ ہے۔ ہزاران دے اس ہجوم میں ایمان یقین نہ لگر بندہ اپنی دعا اپنے دل چلائے کے بوے نہ تائیں یہ کریم ہے۔ ہاں سادی جڑی سادہ عرفان ہے، جڑی سادی سوچ ہے، جڑی سادی معرفت ہے وہ بہت کم ہے لیکن انہاں دا کرم بہت بڑا ہے۔ جھنگا لے ہو ایڈے کریم تہن جو برامت جنازے ہونے تے بندے بابا واجد شاہ حاجتاں لے کے آئے بیٹھے جنہ دے جنازے کو لو منگیا ہویا مل ونجے بھائی جافر بابا دنان شاہ جی اس تو وڈا کوئی کرم ہے۔ حالانکہ ہم گھریں جنازہ ہوئے اتو لوگ آدن بھئی انہاں دے گھرو جنازہ پہ نکل دا، انہاں دیا مشکلات اساں لائے لبی ہے۔ جڑے 12ویں امام کو پرچامن آئے بیٹھے ہو جتھو کل چھوڑا انہاں دو مضمونہ دا ربطی میں رل دے، مسلم دی لاش گلیاں چ ودی پھر دی گئے اور جڑے گلیاں چ پوتر سمایا ہاتھ بن کے ودیا دن مسلمانوں مار تا چھوڑا ویسا کو جنازہ تا پڑا خدا راضی گو میں۔ میرے بزرگت جھنگچ کافی محرم پڑھیں پرانے ذاکر ذاکر اللہ تو کو بیٹا دے وے شاک بھئی جڑے بزرگ ذاکر رہنا میں اکثر مقام تے ہونے اترائے جنازے بھائی غلام عباس پہاڑ پر تو میرے دعانی ہیں انہاں کو لی میں محرم پہ پڑھ دا اگر مومن رج ویندہ فجر سن نہیں لیندے
اتنے پھر کیوں سننا؟ ہر کہیں کو پتہ ہے مکان دے دیں مکان دیاں راتی ساڑھے تینہ دیاں کاروبار ہی نہیں کرے دے گھر امام دے حوالے کر کے دھیاں نال رلا کے ہر آستانے تے ایک تے مکان مکدی پئی ہوندی ہے بھئی جا لوگ مکان دے وہاں ٹر پونا کہ بھئی ترائے جنازے کٹھے برآمد ہوں گے کیوں شہزادے شہید سال بعد ہوئے جی میں میرا بزرگ پڑھنا لیکن باپ 9 ذی الحج نو پتر 10 ذی الحج نو اس سے وجہ تو تجڑیاں ساریاں عیداں ہن وہ برباد کر چھوڑیاں کوفے اصل جڑے عزادار ہیں جڑے جھولی تشیاں وہ عید تے خوشی نہیں کریں دے جو شوال علی عید تے علی دیاں دیاں کوفے چ یتیم ہوئی اور حج علی عید تے لاہور علی سین دا بخت لٹا گیا کل تو سب بی بی کو وارث دی مکان دیتی ہے آج تو سب پترہ دی مکان دے وڑی تے جنازے 2 آمنے اے نہ سمجھائے جو اے دے صرف 2 کٹھے اے دے 6 پتر دین تے خرچ ہوئے 2 کربلا دفن ہیں 2 مسیبن 2 دا پتہ ہی کوئے نہیں تے پتر مر ونجے جیڑا پیارا ہوئے ماں رو کے سائے ویندی ہے جیندہ رول ونجے ہوا نال جو دروازہ کھلے تو ماں اٹھ کے پتر درا ویندی ہے جو مت میرا پتر ول آیا ہوئے اور پتر گلیندی میری سین لاہورا ستی ہے توجہ تاری ہائی علم چی تارے بات ہائی من توجہ واسطے پڑھے آویندے بے بزرگ جو پتہ لگے آئی جا کر پڑھنا کیا ہے چند راتی رومن دیاں ای مہمان 5 بچ گئی پتہ نہیں آندے سال جیڑا ہو سی او آ کے رو سی کتنے ایسے عزادار ٹر گئے جڑے پچھلے سال ہن اس سال کوئی نہیں خدا انہوں دی مغفرت فرماوے ڈھیر بزرگ جوان نوشاد ایک دعا ہے ہائے آمین ہے تو علی اللہ شالا پردیس اچھ کہیں دے بچے یتیم نہ دو جی دعا یتیم مومن پردیس اچھ یتیم نہ اگر پردیس یتیم ہو ونن بتری جی دعا منگو شالو قیدی نہ ہو پردیسی بھی ہیں یتیم بھی ہیں قیدی بھی ہیں اور بابا نجف عباس اللہ تعالی زندگی کرے نعیم شاہ جی سید جتنے بیٹھے ہو اے میرے بدے ہاتھ ہیں اے بے سوال قیدی ہے 1 سال دی قید ہے انہاں دروگے تے کدی سوال نہیں کیتا انہاں تو جڑا قید خانہ میں دے بارے پڑھدا پیام او دی مثال اس زندان نل راوی پہ دین دے جڑا زندان تیرے تے میرے 7ویں امام ہنڈائے دے پتھران دی دیوار اتے مٹی دا لیپ اگے بھائی جان لکھتا پیا بھی جس زندان چ رقیہ سین دی جوڑی قید سال گزاری ہے ایندے چ ہاتھ کو ہاتھ نہیں دستا جنگلے ہو دانا ہو عزادار ہو جتے ہاتھ کو ہاتھ نہیں دستا اتے دنیا دی ہوا لگ دی گئی اتنی گرمی دے باوجود اے بچے اول وقت دے نمازی ہیں اے بچے پورے سال دے روزے دار ہیں اور 16 ذی الحج نو اے شہزادے قید ہیں شیخ مفید لکھے اچھا 16 ذی الحج کو سید قیدی تھی گئے ہن اللہ دی رضا دے قیدی دین خدا دی بقا دے قیدی ہیں 12 محرم کو شاہ جی جنہ کافلہ بازار چو گزرے نا تا ابراہیم محمد دے کولا بیٹھے ادویر میں کو اماں دی خوشبو آئی ہے براد موت ہاتھ دے کے دے اچھا نہ بول اس دین بچاون شام مننے ہے سکوف دے زندان چلے خدا راضی ہوئے اللہ تریاں آوازات رحم فرما دے اساں دین خدا دی بقا دے کہہ دیا اللہ حایت رحم فرماوے ہاں بزرگ پڑھتا ایک دی دروگے کو آکھینے بے زندان گرہ میں تے سادہ بھیڑی وسط دل اداس ہے یا زندان دا در کھل سنو کھلے اسمان تلے لائے میں یا توں آکے سادے کول بائے سادہ دل ہے جو جہاں سترنل دنیا دیئے گلہ کریے ادھے شہزادے جس زندان ہے تو سا قیدی ہو اتنا گرم ہے
دی گرمی میں ایک منٹ برداشت نہیں کر سکتا اولاد والے دی ضرور ہائے نکل دی ہے 70 تے ادن انصاف نہیں بھی کیتا تو جوان ہو کے دی گرمی برداشت نہیں کر سکتا کیا سا کہیں دی اولاد نے اج ہی ساڑیاں بھیڑاں سارے چولے چاچا سارا راہ بے دیگوں سے پھر بے سوال ہو گئے جڑے دروگے انہوں جڑے قیدیاں کو بند کریں یقیناً ڈیوٹی بھی انہاں دی ہوندی ہے جنہاں دا دل سخت ہوئے بھائی جان اے آندائی سلاخ تے دستک دیندائی افطاری وط وال ویندائی ایک جو دی روٹی لکھی نے ایک جام گرم پانی دا جڑے اپنیاں اولاداں کو نازہ نال پہ پلیندے ہو ایڈے صابران جلے گرم پانی لباں تے لگ دائی تے کربلا دا منہ کر کے دین شکرے جو سکو افطاری واسطے پانی ملت ہے اللہ جانے کربلا کیو جے مسلمانن جو علی اصغر واسطے منگدا تا ایک گھٹ پانی درے خدا راضی ہو اللہ تیرا گریہ قبول کرے اللہ تیرا آوازاں تیرا فرما بہنہ دے نصیب ہو ماں پیو تیرا خوشیاں بیٹھے بھائی جان پورا ایک سال گزرے نحیف ہو گئے کمزور ہو گئے سوال تک کریں دینا ایک سوال کی تنے 8 ذی الحج کو جلے سال مک گئے شاید کہ ایک جملہ سمجھائی بنا یہ چھوٹے چھوٹے بچے معصوم تقریباً کافی وقت رات دا چونکہ گھر امام زمانہ دے حوالے اولاد کو نال لے کے مجلس سے چائے بیٹھے ہو اور اولاد اللہ بندہ بہتر محسوس کریں دے بچے دے چہرے تو پتہ لگ ویندے اگر کوئی ویکھن اللہ ہوئے پھر بچہ وارثان ہے یا بچہ یتیم ہے یتیم دا چہرہ نمانا ہوندہ ہے یتیم دا لہجہ نمانا ہوندہ ہے نمانا اگر میری زبان دی مادری دی تو کچھ سمجھ نہ آئی ہوئے تو مرجھایا مرجھایا چہرہ اداس اداس چہرہ وارثان اگر کسی نال گل کرے سی تو کڑک نال جرت نال یتیم جی کے لہجے سے چونکہ شہید عید علیہ دیوان تھوڑا ذہن میں کوفے لائے ونجن واسطے ایک جملہ عید علیہ دین وارثان لے بال تیاروں میں ماما سجائیں دین او مامیاں چاچیاں پھوپیاں تے ماسیاں کو لوان کے عیدہ مگ دین جھانگا لے تیرے کل تا عید منگساں یتیم بچہ عید علیہ دیں عید ہی نہیں مگ دا وارثان لے جرات تو مگ دے جو ماما میں کو دے سی تے میرا بابا مامے دے بچے اندے سی چاچا مینوں دے سی تے بابا چاچے دے بچے انچ دے سی یتیم اس تو سوال نہیں کریں دا انہوں پتہ ہوندہ ہے فائدہ کوئی نہیں کوئی میرا بدلہ چکاؤں ڈالا ویسے تا اے فرشتے ہوندے نادان بچے 7 سال تک معصوم دی دسیے تربیت دے مطابق حدیث رسول دے مطابق 7 سال تک اپنی اولاد کو نقصان دی سزائی نہیں دے سکتے اے بادشاہ ہے اگر کوئی سمجھاون واسطے تربیت واسطے والدین سختی کر سکتے ہیں تو اس 7 سال تو 14 سال تک کرنی چاہیے پھر 14ویں سال تو بعد پھر بچے کو وزیر بناونا پوندا ہے جی میں سارے ایمہ سے کو تربیت دسیے بے اولاد دی کیسی کرنی چاہیے اے بادشاہ ان 7 سال تک اچھا ماما بھی نقصان تے مریں دیں اپنے بچے تو بہت بس کوئی قیمتی برتن کوئی قیمتی چیز ترٹ پوے سکی ماں مارنو فرق نہیں کریں دی پڑھے لکھے ڈاکٹر وکیل پروفیسر میری مجلس بیٹھے ہو میں تاڑے کل تائید لینا مارن نال کوئی نقصان والا نہ ایک مزید نقصان ہوندہ تاڑے اپنے بچے دا دل ترٹ ویندے بچہ احساس کمتری دا شکار ہوندے او دی تربیت تے اثر ہوندے مہمان نواز لوگو ڈیرے تے مہمان آئے بیٹھے ہوئے بچے مہمان کل باہن لگ دیں اکثر وے دیں والدین جھڑکیں دیں وہ یار جیڑا مہمان آیا بیٹھے اس تے بھی اولاد دیں او دے نادان بچے ہیں اے دے نال بچہ محفل دے آداب سکھ دے مارے بالکل نہ کرو پیار نال سمجھ ہاں غیر دا بچہ تیرے بچے نال کھیڑن آئے تے او دے حد تو تیرا کوئی نقصان ہویا او نہیں معاف کرنا سکھ اگر معصوم میں چھوٹا ہے اگر تیرا نقصان زیادہ ہے تو تیرا غصہ حد کراس کر گیا تو تیرا ہاتھ اٹھ پہ تائیں مارے ہے کچھ بال روندن کچھ نہیں روندے ماہرین نفسیات آدن جڑے بچے روندن وہ اعلان کر دیں وہ اپنے وارثاں نو سدین
تے جیڑے بچے چپ کر ویندے او یتیم او اس تو نہیں روندے بے ساڑے وینا دا فائدہ کوئی نہیں نہ تا کوئی ہے جن شدا کے بدلہ تے جیڑا اے سوچ کے بھائی عباس چپ کریں دے نا واجد شاہ جی وقت دیکھ ٹھڈا ساہ نکل دے او جیڑا عرش تے ویندے وقت او دا انتقام خود خدا دی ذات دیں دی یتیم پرور بنو اپنے خاندانے اپنے محلے گلی بہتر پتہ ہوں دے جو یتیم کیڑے کیڑے بچے ہیں تیرا بچہ اچھے سکولیں پڑھ دے یتیم اگر سرکاری سکولیں پڑھ دے ادھر لباس چلائے کے دے کتاب چلائے کے دے جی میں اپنی اولاد دیاں ضرورتاں کوئی چھوٹی چھوٹی ضرورت خدا دے جڑا یتیم پرورے ادھا میں مقروض ہوں میں کو دنیا و آخرت چیدہ اجر دے سا ایتا پھر رقیہ دے یتیم ہے پورا سال گزر گیا تے کمزور ہو گئے اتنے کمزور ہو گئے جو وجود تے گوشت مک گئے ہڈیاں بچ گئی ایک دے بھرا دے سامنے آ بیٹھے آستین تو کپڑا ہٹا کے اپنے بھرا نو جسم بیٹھا دکھائیں دے ویر ڈٹھائی میرا گوشت زندان کھا گیا جنگلے تو سے سن کے سمجھ کے رہوں دے ہو ہر چہرے تے میں اداسی بیکھ رہے ہیں تو سن کے رو پہ ہیں بھرا نہ رونا اسے بھائی جن بھرا دے منہ تے ہاتھ دے کیا دے ابراہیم میرے زخم تازے نہ کر صاف صاف بول تو میں نے اکھڑا کے چاہنا ادویر میں تے کو صلاح دے منا چاہنا اے جڑا مشکور نامی دروگا ہے اے مومن ہے حیران ہو کیا دے کیسا مومن ہے سال ہو گیا کدی سارے کل بیٹھا نہیں کدی اسا نو تازہ کھانا نہیں دیتا کدی اسا نال بہ کے دنیا دیا گلہ نہیں کی تھی تو آدھے مومن ہے ادھے ویر تونے گرم پانی دین دے تونے خوش کرو دین دا عزت نہ لے محمد والے محمد تے درود پڑھ کے دین دے ہو سکتا ہے ادھے علم چینہ ہوئے جو اسا سید آئیں بھلا ہویا یار جندی ستر تے ہائے نکلی ہے ہو سکتا ہے جاندہ ہی نہ ہوئے جو اسا عباس تے بھڑیں دے لگ دیں اے صلاح بھرا نو پسند آئی مغرب دی نماز پڑھ کے مسلح تے بیٹھے آئے شاہ جی اے افطاری دے من آیا بابا جی یہ صلاح تے دستک دیتی افطاری رکھ کے ہٹن لگا تو یتیم تڑپ کے اٹھے عدن مشکور کھانا چالا بھائی جن کو ایڈا نمانا لے جائی دروگا دے میرے پیرن تلو زمین نکل گئی میں کرم سمجھا لیا آندھے سال محرم کو ایتے کو لفظ یاد آسن تیری وضو کرے سی بندے کو سمجھاونی تک کریمین عقیدت بلندی ہوندی ہے کرم ہے تا بندے حاجات لے کے جنازے کو لا بند سید کریم ہن اے انہاں جوانہ ماتمیاں واسطے میں وضاحت کر رہے ہیں ازاداروں ماتمیوں ادھے کھانا جو نو لیندے کوئی فرمائش ہے کوئی چیز منگ دے ہو ادھن مشکور اسا منگانا لے نہیں اسا دیوانا لے ادھے شہزادیاں دے اس جملے نا میرے پیران تلو زمین کڑ چھوڑی بھئی ایک قیدین کمزورن زندانے چن تے دعویٰ دیوان دا کھڑے کریں اولاد علی دی ہائے آوے ادھے میں پوچھیا دے کے سک دے ہو تو وڈا سید اگا وقت کیا دے کم از کم جنت بہلا ہوئے جڑا بندہ ہائیتاں واسطے جھولی پھیلائی بیٹھا ہے فقیران دی اولاد ہو سید ہو دعا کرائے ادھے جنت جو دین دے ہو کون ہوں دے ہو بھئی چھوٹے سے نے جنت دیوان دا دعویٰ مسلمان در ہو گئے مومن ہے جلے تعارف پہ کھل دے ادھن جے تارا تعارف پوچھی آئی تعارف واسطے تعارفی جملے اے دشا سادہ جو تعارف پوچھتا ہے تو مدینے علیہ محمد کو جاننا ہے ادھے میں کلمہ پڑھنا میں امتی ہوں ادھن جے نبی دا امتی ہیں تعارف علی ابن ابی طالب او دا بھرائے نجف دوالی ہے جندہ نا علی امیر جاننا ہے ادھے علی و امامی علی میرا امام ہے اس بندے دی ضرور ہایا ہوئے اللہ کرے جندی چھوٹی اولاد ہوئے جی میں دریائچ بڑھدے کو کنارہ مل دے نا فوراں ابراہیم بھرا دی ابا پکڑ کے آدھے ویر دو سوال تائیں مرضی نل پچھن تریہ سوال میں نے پچھن دے نکے نکے ہاتھ بن کے کھڑا دے اتعارف عباس ابن علی او محمد تے علی دے جانن والا علی دے پتر غازی نو جان دے مرحبا سارے شامل ہو وہ گریت
ماتم ثواب میں نوکر ہاں میں ہر عزادار دا نوکر ہاں بہن دے نصیب ہو ماں پیو خوشی میں نوکر ہاں میں ہر عزادار دا نوکر ہاں ادے او عباس او غازی جندے مان تے علی دیاں دھیاں مدینہ چھوڑائی بھائی ساکہ دے جے سچ پوچھتے ہیں تسوں عباس دی سکی بھین رقیہ دے پتر ہے جھانگا لیو این فوراں زندان دا در کھولے اس تو ہی گل نہیں کی تھی بابا جی کریم جو ہن انہوں معاف کر کے ٹرین ادن جذباتی فیصلہ نہ کر ابن زیاد بڑا ظالم ہے جیڑا حاکم دی مرضی تو بغیر منجدی ایک قیدی رہا کرے او دی سزائی 50 کوڑا تو تا 2 پہ چھڑے نے تیری سزا ود ویسی 100 کوڑا وہ بڑا ظالم ہے اسا تیرا انجام بے دے پائیں اے نہ ہوئے جو تیری سزا راندی ہوئے تیری زندگی موک ونجے تو ساری رہائی دے جرم قتل ہو جاویں اسا تا اللہ دی رضا دے قیدی ہیں تیری تا نوکری ہے سانو قید ہے تا ابن زیاد رکھائے ہوئے ایک پتہ لگ گیا جو کریم ابن کریم انت میں نے معاف کرنا چاہنے ہاں مشکور جے تو قتل ہوئے تیرے بچے رول نہ ویسے میرا بابا مرحوم پڑھدا چٹی داڑی اللہ دروگا قدمہ اچ بہ گئے ایک ہاتھ محمد دے قدمہ تے رکھے دعا ابراہیم دے قدمہ تے رکھے دے میرے رول دن تا پہ رول لینا کوئی سین دے پتران تو چنگے خدا راضی ہوئے اللہ تریاں آوازہ ترہم فرماوے اللہ ترہ گریت ماتم عبادت شمار فرماوے آدن چاچا وقت گھبرامے نہیں اسا تیری جنت زامنہ جلے ٹرن لگے نا تو ٹر دے شہزادے انو 100 درہم زادے راہ دے کے پیادے فلان چوکی چو اٹھا تے سوارے کافلے جڑا مدینے دی طرف جا رہے ہیں اگر تسا سالار نو مل پہ ای تسا ماتے بھیڑی کلوانی گزاری ادھے عرب دیاں نکھڑیاں ماما انہاں دے دل اتنے تک نہیں بھرین دے جب تک پردیس چولے پتران دے منہ نہ چمین جدہ آیا وے تڑے چہرے انجن جویں گلاب دا پھول پہ کھل دا ہوئے ادھے خشک روٹی گرم پانی زندان دی گرمی دی وجہ نال تڑے رخساراں تے پتیاں مرجھائیاں نظر آن دیاں اگر ماں ملے تے منہ چمن لگے تے قید دا حال پوچھ لوے ماں دے سامنے نوکر دی شکایت نہ کرائے ادھل چاچا نہ گھبرا سجل نہ دی زمان نہ دے کے پوینے ٹر پہ ساری رات دوڑے ساری رات حالانکہ اللہ رات آرام واسطے بنائیے میں نے جب مسافر نہیں کو سفر کریں رات نو آرام اس سے نہیں دے بہن چھوٹے 5 سے 7 سال بچی سے اللہ ماکشویت دے بھی قیدی بھی ہیں نحیف بھی ہیں کمزور بھی ہیں بودنان شاہ جی لیکن صلاح کی تھی نے بھائی جا پھر رات دے اندھیرے سفر کرے سو تو جلے دیہیوں سے ایسا جنگلیں چھپ ایسے 35 میل کم از کم کوفہ آباد ہے 37 42 45 میلوں تک روایت ہے یہ بڑا آباد شہر ہے ہون تو برباد ہو گیا نا کوفہ جڑا ہون تو سمجھ دے دیا بڑا آباد شہر ہے ساری رات دوڑے رات مکئی کوفہ نہ مکہ خان جی دین چڑھا ایک درخت جھنڈے چھپ کے بہ گئے اکثر شکاری شکار واسطے جنگل ونجن نا پرندے ہوندے لیکن وہ درخت چھپ پہ ہتھیار دے ڈر تو شکاری دے ڈر تو اے ڈرن کوفے علیہ دے ظلم تو بے کوفے دے لوگ ظالم ہیں بھائی جان یتیم سائم کے بہ گئے تے اے جڑے درخت چھپ کے بیٹھے اے دے تلک تلاب ہے جن دے تو کوفے دے واسی آ کے پانی بھریں دے حارس ملعون خدا استلانت کرے اے دی نوکرانی اے دی بیوی اے دی بیٹی اے دا بیٹا اے دا غلام تاریخ علیہ مومن لکھے آل محمد دے مانی لکھے اور بڑے فرما بردار لکھے دن کہیں دورے چھے علمہ لے دا نوکر آئی ایک کمینہ 2000 درہم دے لالا چھے اندھا ہو کے اس جہنم خریدی لاہور علی دے پترہ کو شہید کیتا کہیں دور اس بھی انہ شہزادیں دے مامی دی نوکری کیتی ہے اے ممبر تے تو سب بزرگ ذاکرین تو مضمون وکرہ سنے میں نے ذاکر اے دی نوکرانی پانی بھرنائی صاف پانی ہے وچ ڈول پانی دا بھرے اس چن ورگے چہرے ڈٹھے سے ایک پانی بھول گئے
مجلس تو نکل دی جاتے کہیں بچے کو کنڈا لگ پوے مرد جتنے بیٹھے کو خون دا رشتہ دار ہو سی تو چیسی مستور بے اولادی ہو سی نا تو او انہوں چالے سی مرد خون دا رشتہ ویک کے احساس کر دے بے اولادی ہوئے کہیں دا بال ہوئے مستور کنڈا لگا نہیں ساندی وہ دا دل نازک ہوندہ اس ڈٹھن چان ورگے چہرے پانی بھول گیا عبرت دیوں گے موہج پائیس پہلے سایہ ڈٹھس پھر حقیقت ڈٹھس سید سہمن پھر واجد شاہ جی جتنے بے اولاد ہیں من جملہ بائیسا بھائی علی رضا من جملہ دعا بی بی دے 6 پتران دا صدقہ اللہ بے اولاداں کو ماتمی بچڑے دے باب الہوائی دے پتران ہاتھ کھلے سے میں منگ لے میں تیرا ذہن اور مزید قریب کروں اد یہ کئے ماں دی جھولی اجاڑی نے تو سا ناراض ہو کہ ماں تو رات درخت گزاری اسی پیچھے پتہ کی توے ماں جین دی ہے یا مر گئی ہے ادنسا قیام ماں دے پتر ہیں ساری ماں بطول ہے ساری ماں سید آتی ہے تو ایک رات دی گل کریں نہیں ایسا سال قید دی رہے ہیں جڑے بچیاں دے رخسارہ تے آنسو پہ دستیں تو حسین بس بھج پہ مالکن پوچھے میں تنے پانی واسطے بھیجی ہے تیری یہ حالت کہیں بڑھائی ہے اد یہ جنت خریدنی ہے حیران ہو کہ اد یہ امیر مسلم دے ایڈے وڈے ظلم تو بعد کون ہے جڑا کوفے جائے اس شہر جنت دی تجارت وجہ کریں دے اد یہ جندہ نا چاہیے اسے مسلم دے پوترے میرا بابا پڑھدا نالین نسملی تے بھج پئی مہمان بنا کے گھر گھنائی چوٹیاں دھوائیاں پوشاکاں پوائیاں باجی جدہ میں قدیمی پنڈی محرم پڑے آئی نا امیر شاہ صاحب آئیٹن 4 آلے میری مجلس اٹھ کھلوتے سید دا جملہ مجلس میرے حصے دی مک گئی آئی پنڈی قدیمی امام بارگاہ یوٹیوب تے مجلس پہیے ادھر رضوان نمے تاں پوائس جو کل کفن دی جاتے کام دے سن بھلا ہوئے اللہ تاریاں آوازاں ترہم فرما اللہ تعالیٰ گریہ قبول کرے کھانے دا پچھیاس یتیم چپ کر گئے جڑا بندہ چھوٹی اولاد رکھ دے بھائی جن ماں بن کے کھانا کھوائے جڑے اپنی اولاد نو نازہ نال پلیں دے وڈے نو سامنے چھوٹے کزانوں تے چاچا ایک لکمہ توڑیں دیئے 7 واری مو چم دیئے جنگلے اتریہ لکمہ ابراہیم دی آنکھا نہیں ساون دے بدل ایدو کھانا بول گئے ہاتھ بن کے دیئے روندہ جو پہیں کنیز کو غلطی کر بیٹھیے گلچ بہیں پاکے دے کنیز نہ صدا تائیں مدت بعد مادہ پیار یاد دیوائے جدہ مدینے وستے آسلہ تا امائی میں پیار کریں دیائی امائی میں جولیچ بہیں دیائی امائی میں کھانا مرحبا مرحبا اجرکم یا سیدہ بڑی روحانیت ہر بندے دی اکھے چانسو جنازے اللہ ماحول بنے تے میں وین کراں زیارت کرواما تے کو بادشاہ دے جنازے ہیں دی آئی تا عزت احترام نہ لاسن لیکن جڑے زوار انہوں میری گل دی تائید کرسن جی میں پیو دا جنازہ بازار چلو لے ہے اس 60 میل دریائے چ لڑ دے رہے جڑے مسیب گئے ہوتے ون کے ہسٹری پوچھے آئے انہ دے جنازے رلین اور کئی دیہاں بعد ون دفن ہوئن تاں تاریخ جادت یداں یبارم پڑی ویندی ہے میں اکھا نل پڑی ہوئی ہیں روایتاں ڈرائیں جڑا بندہ جھولی پھیلائی بیٹھے ممبر تے ہر کوئی احوال پڑھ دے او دے چھے تبدیلی ہوندی ہے پڑھن اللہ کوئی بندہ کلے کل نہیں ہوندا جڑا حصہ میں پڑھے میرا بزرگی میں پڑھ دا شیخ مفیدی میں پڑھ دے جو میں توڑے تک پہنچائے جیڑا بندہ ہون جھولی پھیلائی بیٹھے بھائی جان مجبور کر کے نہیں منت کر کے سمائے اد یہ شہزادے اجازت منگی نے نا بھئی دیگر ہو گئی ہے تے آکھنے سکو ونجنڈے جو سارا زمانہ دشمن ہے اد یہ تڑا سین چھوٹا ہے کوفے تو مدینہ ڈھیر لمبا سفر ہے تو سے سفر پیدل تے نہیں کر سکتے سارا صحرا ہے ریت ہے ٹبن میں کنیزاں جناب سیدہ دی اج دی رات میں خدمت دا موقع دیو کل میں غلام خرید کر سا میں سواری خرید کر کے میں کوشش کر کے تک مدینے پچے سا اور اگر تو سا عید ماں کلون کی تھی میں زہرا دے سامنے سرخرو ہو سا اے منت کر کے اپنے مکان اتلی منزل تلائی 12 پوڑیاں اتے چھاتے جندے تے این آکے دو بستر بنائے سیدہ دن دو نہ بنا
پہلا جوان پہلے اشارے میں ایک بنا ادھی ایک کیوں آدھے جڑی پچھلی عید آئی نا اسا زندان لے وکھرے وکھرے گزاری ہے اے عید دی رات تے کو پتہ ہے ماما تے بھینی دے حصے دی ہوندی ہے اور یار عید علیہ جتنی مجلسہ بابا نجف آز میں پڑھیں انہاں تے بڑے رش ہیں اور جڑے مزدور ہوئیں کو پردیسیں پڑھ دے ہوئیں وہ سارے ایک دفعہ وطن تے ولدیں اس گل دی تائید بزرگ چکرو جڑے چٹیاں داڑیاں لے بیٹھے ہو 7 پترہ دی ماں ہوئے عید علی رات 6 کول ہوئیں چاچا 7واں مزدوری کریں دا ہوئے تے کہیں مجبوری تو نہ ہوئے گھرے چھ ہر کوئی کھانا کھاسی پر ماں نہ کھاسی اگر شوہر آکسی نہ کھا لائے تیرا نہ کھاونا بد سمنی ہے آکسی چنگا نہیں لگدا او پتر منگا جیڑا پردیس ہے جن رومن نہیں آیا ہاتھ چاہو لاہور علی نا کبھی بھی تیرا اپنا مقدر عید علی رات رقیہ دی جوڑی تے قاتل دا گھر خدا راضی ہوئے خدا راضی ہوئے تڑیاں آوازاں بلند ہو گئیں آ لاہور علی سین پردے چبائے کے پترہ دی مکان جل میں قریب تو وین کرن لگا یتیم سم گئے گلہ کریں دے ادھی راتی ملون گھرے چایا آل محمد دی کنیز مومن ہے ایدی محکوم ہے دے سامنے کھانا رکھے ادھا نہ کھاندا کیوں نے کھاندا بیوی نو آدھے لبسن تک کھاسا میں اس نے بس پسینے تو شرابور سواری تھکی ہوئی کون آدھے مسلم دے پوتر یا جوڑی دا سنے اس پیرہ تلو زمین نکل گئی آپ جو سمائی کھڑی گئی پھر واجہ چاہ امتحانن پہ پوچھ دیا ہائے ہارے اگر تے کوئی یتیم مل گئے تو ککرے سے ادھے سیر دے بہانے دریات لے ویسا امامے لے ویسا چولے لے ویسا سر تن نلو جدا کر سا ابن زیاد لے اعلان دے دربار سر دے سا 2000 نقد انعام لے سا مٹی تے بے کیا دیئے کوئی پیا کھلا وے محمد دی دھی دے وال تو نہ کھلا اور کمینہ معاشرچ میں سین دے متھے کیویں لگ سا ادو بابا جی مومنہ منت کی تھی تھے ادو چھوٹے کو خواب اچ ماں ملی 7 سال تک ہوئیں خیال ماما کرنا ہوندے ماں آکے ابراہیم کو چاہے ہاں نہ لائے پتر دا منہ چمکے پیا دیئے تھک پیا ہمیں قاتل دے گھر نیندر آ گئی ہے جاگ ماں ملن آئیے نور پر صدا تلے یاد نہیں رہا جو قاتل دا گھر ہے مدت بعد جمع ملیے اماں کر کے آ گیا ہے وڈل بیٹھا دے جاگ ہونے مل ماں ملن آئی آدھے ویر میں نماں چایا ہے اماں ہانا لایا ہے اماں رخشاران دے بوسلین مرد نہ سمجھے میری ماما جملہ سمجھے سن جنہ دی چھوٹی اولاد ہے ادھی رات دویلہ ہوئے ماں بستر بدلاوے بند اکھی نال بچہ بستر بدل لین دے ماں کوئی چیز کھاون دی دے وے بچہ وصول کر لین دے بھائی عباس جڑا سوال ماں کرے پتر بند اکھی نال جواب دین دے ہن جتنے بے اولادو پتر منگ لوے آئے پتہ نہیں کہیں دی ہائے آمین بن جاوے اور جوان لو بھرا دے گلہ کرنا ہے دے کلنا دے آواز آئیے آدھے کہیں دے بالین معاملہ ڈر گئی ہے آدھے کمیلہ ہمسایاں دے حسین آدھے دھوکھا نہ دے لہجہ دسیں دے رلے آئے یتیم آدھے ابال جلہ دے گولن واسطے میں کوفے دیاں گلیاں خدا راضی ہوئے یار اللہ تیرا ماتم قبول کرے بھائی ابو ذر ہر عزادار دیا کہ جہان جے اگلی گل روان علی نہیں اگلی گل بین علاقت ماتم علی کرن لگا میری مجلس سے جتنے سید بیٹھے چن ہاتھ کھول باسو بدہ ہاتھ کدی ماتم وست نہیں اٹھیندہ روان نہ آوے ہاتھ سینے یا سرت لائے ہوئے آئے بھائی جان اس اپنے گھر دی تلاشی لونی شروع کی دی ہے سیدہ دائل اتلے مکان دا تالا نظر آیا ہے
بھائی جان اس چابیاں منگیاں موملہ انکار کی دے کتاب دلام بہور الغمار راوی سید محمد علی لکھنوی ہے آدھے چابیاں دے انکار تے استادیاں نہ چاہیا اپنی گھر والی نو تازیاں نے مارے ناوہ تازیاں نہ لگائے مدینے دبائی کر گیا دیئے زہرا میرے واس مک گئے تو جانا تیری رکھیا دی جاڑی جاڑ یا سیدہ یا زہرا حوصلے نال سیدادہ حوصلے نال لاہور علی شین پردے چوائے کے پتران دی مکان جھال وہ جڑے چٹیاں داڑیاں لے بزرگو چاچا جتنے ضعیف العمر بیٹھے ہو میں تارے کلو گواہی لینا جوان شاید میرا جملہ نہ سمجھیں جڑے بزرگ میری مجلس پہ بین کریں دے ہو بھائی جان اگر اولاد تے مصیبت آوے مصیبت بعد جدہ کوئی پیو نو تسلی دے ونونے گھڑے پیو ماں پر جاونا لینو آدھن اولاد دا دل تے دا صدمہ ہوئے پیو ماں دا دل پہلے بوجھویں دے اولاد دی مصیبت دا پتہ پیو ماں نو وقت پہلے لگویں دے او جوانو سید مشکل چل حرامی پتھر جا کے تالا ودا تڑیں دے جانگا لے او جندے ہاتھ ماتم دی لکیر ہوئے ضربہ تالے تلائیں لاہور علی دے جگر تے پہیاں لگ دیا کھائیں ویلے اس دیوار نال والی کھلان دے کھائیں ویلے اس دیوار نال شاید کوئی امیر ہوئے یا پتھر دا دل ہوئے جڑا بلدہ ماتم نہ کر سکے مک گئیاں میرے حصے دیا مجلسہ جڑا وین ہون کرن لگا سیدادہ اس طرح جھڑکاں دیتیاں کون ہو میرے گھر تو انہوں کون لے کے آیا ہے بھائی زیاد دو سوالات ہے وڈا بھیرا چھوٹے دے منہ تے ہاتھ رکھی رہے ہے اس زور دی جھڑک دیتی ہے بھیرا دا ہاتھ ہٹے آیا ابراہیم دے ہاتھ جوڑ گئے آدھے عرب دے لوگ مہمان لالا نہیں مرین دے حیاء کار اسا تیرے مہمان بن کے آیا ہے اسا آپ تلئی آیا تیرے گھر والے رلاک سارے کرلاو یار میں لو کرا بھائی جال میں ہر عزادار دلو کرا ہاتھ نہ جوڑو یار ہاتھ بدل تو حسین دی سکینہ بدل ہاتھ بدل تو رقیہ دی جوڑی بدل تھوڑے ہاتھ اللہ ماتم واسطے بنائے بھائی جان یتیم منت کیتی ہے انہوں کوئی حیاء نہیں آیا عزادارو اس اتھے ہاتھ رکھے آئے جتے ماں کنگھیاں لے دی آئے اور جوانو وگریاں ظلفیں چاہت پائے جیوے جیوے ہاتھ چیندہ آیا پیر واجد شاہ اللہ بچڑا دیوی یتیمہ دے خیر تلیاں بلندوں لگ گئیاں وڈا اگوں والا آیا ہاتھ بال کے کھڑا آدھا یتیم بھی ہاں تے اسیر بھی مان رب دلا مسوال آدھا کار جتنا دلا میں حاضر ہاں میرے ویر دے چھاڑنے والے آدم کو امڑی پا سارے ماتم کرو یار باہر کھلوتے آج تو صحیح ماتم شامل ہوئے آیا اور میری اماں بہنہ سیدہ دیا جتنے میرے جوان میرا بیٹھتے ماتم کر کے پیروں دے ہو بابا زین عباس یتیم منت کی دیئے اس عجر رسالت دیتا ہے بھائی غلام باس میرا بابا مولوی ذاکر آئی لیاقت بھائیوں بند گھاٹ پڑھ دے آئے لیکن عجر رسالت
تے ترجمے واسطے ایک بلدیاں 2 سطرہ پڑھ دے آئیں میں جس منبر تے پڑھیاں سیدادہ میرے حصے دی مجلس ہو گئی او پڑھ دے آئے ملہوس اکا بدے پنجے ویچا ایدے ہاتھ نہ پلو یار حوصلے نال جذبات تے کنٹرول کر کے ملہوس اکا بدے پنجے ویچا دار ننے بول بول پھاس گئے ماری اے جائی چھاٹ اور ظلام دی ظالم رخساریت اتنی دیر بلدے مسلسل جنازیت نہیں رو سکتے تجھے عزادارہ دے جذبات ویکے جانگلیو تجھے چہرے دا ماتم ویکے میں کدی رو عمل واسطے سخت روایتہ استعمال نہیں کی دیا بابا نجف باب سید ہو جتنے سید میری مجلس اچھ بیٹھے ہو واجد شادی عدلان شادی اگر سید اجازت ہو ایک روایت آج ترین دیوارت لکھ جاواں ہر ذاکر بھائی جانی میں پڑھتا ہے عید علی رات یتیمہ دیاں ظلفیں چہت پا کے ترائے سیڑیاں لائے کے اس حرام زادے ہاتھ چھوڑا ہے چھوٹے دی پیشالی پھٹ گئی ہے پیران بیٹھا دے کپڑائی دے میرا خال لاہور علی سین پترہ دی ہاتھ نہ جوڑو یار ہاتھ اپنے محلوں کرا ہاتھ نہ جوڑو یار چاچا چٹی داڑی ہے ہاتھ اللہ ماتم واسطے بنائے لا اے علمات میرا ہاتھ ہے لوگ اعتراض کی تردوان کچھی تے چنان دے ذاکر جدہ مسائب تے پردہ پہنے لا ساری عبادت رائے ویندی ہے بابا جی ریزہ نجب پچھلے محرم دی مجلس پہاڑ دا عزادار میرا بھائی فخار جامرے اللہ بابا جی اٹھ کھلوتا ہے پہلے علم پکڑے اس نجاکت آدھے روایت نہ ہوئے میں لاہور علی دا مجرم آدھے آج تو بات تو نہ پڑے تو باروے دا مجرم بھائی جا برا دے کربلا تو لائے کے شام دے زلدال تائیں جتنے تماچے شیمر سکینہ نو مارے ایک رات آرس مرندہ رہا ہے ہاتھ رچے ہویا ہے آدھے علمار اسا تیرے مہمان انہاں بچیاں دا ماتم ویکھو انہاں بچیاں دا سن ویکھو یارے دے ہاتھ نہ پلو چہرہ نہ پھٹ جاوے زیادہ تو زیادہ 2 یا 3 منٹ تدے جوان بے قابو ہو گئے بھائی جان حوصلہ کار تینو سین دے پتران دا واسطہ حوصلہ کار اجانتا میں جنازے چھڑنیل اجانتا میں یتیمہ دی شہادت پڑھنی ہے تیرے ممبر تے کوئی ذاکر بھائی صاحب انہاں بچیاں دی مکمل شہادت نہیں پڑھدا اے حسرت اگر بے اولاد اللہ بچڑا دے اللہ کوئی اوکھی دعا ہے دی مستجاب فرماوے اور جڑے جوان بچے چہرے زخمی ہو گئے واجد شاہ تیرے بچیاں دے چہریاں تے خون نظر پہ آندہ ہے میں نو اجازت دے چلو میں جنازی علوین چکرا میں نہ مکمل پڑھ سکدا نہ جھانک دے عزادار سن سکدے بتیاں جنازے سلم
جتنے عزادار و ماتمیو ایک روایت پڑھنا استرازی روایت بھائی اسحاق ہون جھولیاں پھیلاؤ اولاد کوئی نہیں مانگ لو کوئی پردیس جے حفاظتی دعا مانگ لو میریاں بہناں جڑیاں سکھ دیاں اولاد واسطے تو سائیں جھولیاں پھیلا لو مجلس سارے بندے امیر نہیں ہوندے بابا حسین عباس سارے بندے غریب نہیں ہوندے جڑے امیر ہوندے عید تو چل دے پہلے او قربانی دا جانور گھارے چلایا دے امیران دے بال نہ دیا رسیاں پکڑے لے انہاں لوگ گلیاں چ سیر کرے لے 4-5 دہاڑیاں بعد تیرے بچے دا جانور نال پیار بنویندا ہے جدا عید لدے ہوندا ہے عید نماز پڑھن دے بعد تسا قربانی دا جانور قربان کریں دے ہو جندا زین کوفے چے کوفے دیا ماما پتر سجائے پیو پتران دیا انگلیاں پکڑیاں بال مستائیں چوین دے رہے رقیہ دے یتیم آندے وین دے دراوے دے رہے انہوں مردے ہوتا مارویو این نماز پڑھن دے بعد ہر مسلمان سنت ابراہیمی واسطے اپنے گھروں قربانی دا جانور لے آیا اے لگا آیا ہے اس رقیہ دے پتران دے گلے چھ رسیہ پائی ہے آدھے لوگ جانور کو شیل آدھے آج میں مسلم دے بال اے لائے آیا دریا دے چلو لائے آؤ جنازے ہلکا بنا کے سارے ماتم کرو میں پڑھدا راشا یار جدہ بندے قربانی دا جانور ذبح کرنا ہوئے بابا نجف عباس حیوان دے سامنے حیوان ذبح نہیں ہوتا چھوٹے بال دے سامنے تیرے گھر دا جانور ذبح نہیں ہوتا چھوٹا ڈیٹا کھڑا ای بڑے دا سر جدا کی دے اس لاش دریائے ستی ہے او جوانو چھوٹا ودا دے نیت مان کرے آئیو ہاوے اماں سادے سامنے پہ کے آئیو گھر دا میرے ویر ابا شدے روب کھلو اے سامت کوفہ دردہ میں لو کرا جڑے سر دا ماتم کر سکتے ہو جڑے چہرے دا ماتم کر سکتے ہو من دریات لائے آیا آدھے جلدی کرو چولے لاؤ وڈے لہا لے آیا چھوٹے نوال نہیں آیا اس چاٹ ماری ہے پیرانو کھڑا دے پاڑ اللہ للہ آئیو لا جا چولا را دیکھ لہے سجنا دا ساما کو جی دے آئیو مل نہیں سکتے نہیں ماما مدار اے جنازے لائے آئے سارے جنازیاں دی زیارت کرو آج کیڑا عزت نال لائے آندہ لے او جوانو ماں ڈورے ترلے قیدی ترلے یتیم ترلے کٹھل ترلے اس دائے لاشے دریائے سکے تائیں تپے آدھا جدا لوڑ پہلا سے آئیو جوڑی دے آتے ویچ دریا میں نو کرا یار تھوڑا جیا میں ایک نو آواز دے میں بھٹی صاحب تھوڑا جیا آواز دے میں سارے سر دماتم کرو آندے سالو روسی جیڑا جیندہ ہوتی بابا نجف عباس خیرات مل گئی ہے وڈے دا سر جدا ہویا ہے چھوٹا فدیلے دو ودا بھد دے وین کر کے ودا دے لیت مار کر دیا ہمیں اماں سادے
جذبات تے کنٹرول کرو تسا جذبات تے کنٹرول کرو بابا حسین عباس میں ایک فکرہ پڑھنا چاہنا زندگی دا کوئی پتہ نہیں یہ بندے دی لاش دریائے سٹی ہے چھوٹے نو گالن آیا حالت کیڑی ہے منہ تے مالک خون پھرادا را را کے ودا سید آدھا ایک سیاد ہے میں نے واسطہ دیتا ہے آدھے رضوان جدا وڈا کس گیا کوئی نو سجیا یا کوئی نو چھوٹا